نہ اکھیاں دے نہ کجلے دے نہ زلفاں دے نہ غازے دے، اتھے احترام گڈی دے تے بنگلے دے پلازے دے۔ تو کملا شیر پڑھدا ہے محبت دے تقاضے دے، اتھے تا لوگ پڑھدے ہیں جنازے منہ ملازے دے۔ بے حسی دی گگٹی وچ یا تاں چپ چاپ سمنا ہے یا تیں جے راز بندے نو ایک صدی پہلے جمنا ہے۔ آج لوگ بہار دے غرضو ہیں جٹ کان خزاں نہیں گندے، کسے بشر دی سنگت وپاریاں نو ملے مفت کدا نہیں گندے۔ اے دور وقت پرستاں دا ہاتھ میلا تاں نہیں گندے، ہووے راز غریب دا بندے دا بندے سدھا نا نہیں گندے۔ کدی سنیا ہی کسیاں ذہناں چوں چنگی سوچ برآمد ہووے، او لوگ معیار نو کہ جانن جدا مذہب خوشامد ہووے۔ سہ سہ القاب دے پول بندن کسے سیٹھ دی آمد ہووے، بندے راز غریب نو آمو آدن بھاویں نہ دا آمد ہووے۔ چلو نکھڑ تگیاں پر وسر دکھا تو یاد نہ رکھ میں یاد آساں، اس جھوٹھی یار انا کو لوں جداں تھی سے وقت میں یاد آساں۔ کدی سامنے کھڑ کے شیشے دے دیکھیں اپنی اکھ میں یاد آساں، یا راز اچانک اکھ دے وچ کوئی رڑکیا ککھ میں یاد آساں۔ کدی ہاں کٹ گنسی یا خاموشی یا شور و سی میں یاد آساں، سدا مستقبل وچ ماضی دا ہک چورو سی میں یاد آساں۔ کوئی میرے ہار جسامت یا وت ٹورو سی میں یاد آساں، بوا کھڑکسی راز کھلے سے تا کوئی ہورو سی میں یاد آساں۔ تیرے نرم نفیس بدن سانول لگی ذرا جے پیڑ میں یاد آساں، آنکھ نوٹ کے چیسی وٹ گنسیں دند گنسیں کیڑ میں یاد آساں۔ اس سے پیڑ تو رازق ترمپو سی بج ویسی سیڑ میں یاد آساں، فی الحال چگردیوں بھیڑ ہے بھی جدا مکسی بھیڑ میں یاد آساں۔